رب اشرح لي صدري ويسر لي أمري رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فمن يعمل من الصالحات وهو مؤمن فلا كفران لسعيه وإنا له كاتبون وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون حتى إذا فتحت ياجوج وماجوج وهم من كل حدب ينسلون واقترب الوعد الحق وإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، قرآن کریم دا 17واں پارہ سورہ انبیاء دیاں چند آیتاں اس وقت میں تواڈے سامنے پڑھیاں نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ دوستو، اے اللہ دا پکا تے سچا وعدہ ہے۔ قرآن نے بار بار دسیا ہے کہ آ جڑا جہان ہے نا، اے فانی ہے۔ آ اتنی بڑی زمین، اتنا بڑا آسمان، چاند، سورج، ستارے، جو بھی کچھ اس کائنات کے اندر نظام ہے، اے قرآن دا فیصلہ ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اے سب کچھ ایک دن ایسا آنے والا ہے کہ فنا ہو جائے گا، باقی صرف ذات اللہ پاک دی رہ جائے گی، یعنی کہ قیامت برپا ہو جائے گی۔ لیکن آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ قیامت اتنی دور رہ گی۔ آپ نے نا ایک دن سورج بالکل غروب ہو رہا سی، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر محمد دے خادم صلی اللہ علیہ وسلم فرماندے نے سورج بالکل غروب ہو رہا سی تے آپ نے فرمایا اے میرے بیٹا انس سنو، جنہ سورج رہ گیا ہے، جنہ سورج غروب ہون تو باقی ہے، آپ فرماندے نے میرا تے قیامت دا صرف اینا فاصلہ باقی، یعنی کہ
آپ نے فرمایا قیامت بالکل قریب ہے، لیکن 1500 سال 1400-1500 سال گزر گئے نے. آپ نے فرمایا اس وقت فرمایا قیامت بالکل قریب ہے، اور آپ نے فرمایا قیامت تو پہلا چند علامتاں، چند نشانیاں، چند ایسیاں چیزاں وہ ظاہر ہون گیاں تے پھر قیامت قائم ہو جائے گی. وہ علامتاں میرے اور تساں دے پیر و مرشد ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کر کے دسیاں نے کہ اے بھی ہوئے گا، اے بھی ہوئے گا، اے بھی ہوئے گا. پھر قیامت آئے گا جیڑیاں آمنہ دے لال نے فرمائیاں اور امام ترمذی رحمت اللہ علیہ نے جامع ترمذی دے اندر سانو بیان کر کے سنائیاں. میرا جی کردا ہے کہ او تواڈے سامنے عرض کراں. دعا کرو اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اللہ دے فضل و کرم نال بارشاں کافی ہو گئیاں نے تے ٹھنڈ ہو گئی ہے تے گوڈے چھوڑے گوڈے چھڑ کے ہوشیار ہو کے نا توجہ دے نال بیاہ کرو. اللہ پاک تہاڈا آنا دور دراز تو سفر کر کے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اور انشاءاللہ مینوں بڑی امید ہے، میں بڑی امید نال یہ گل کہنا کہ جدوں سلام پھرے گا نا آسمان تو آواز آئے گی جمعہ پڑھن والے ہو میں تہاڈے 10 دناں دے گناہ معاف فرما دیتے. اللہ نے قرآن چ فرمایا نا اقترب للناس حسابهم، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. لوکاں دے حساب کتاب دا دن بالکل قریب آ گیا ہے تے لوکی غفلت دے اندر پھردے نے، انہاں نوں پتہ کوئی نہیں. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ذرا دھیان نال میرے ویر سننا. آمنہ دے لال فرماندے نے اے میرے صحابیو جدوں اے ویلا آ جائے گا. صحابہ کہندے نے سونیا کیڑا ویلا؟ آپ فرماندے نے جدوں وقت دے حکمران ملک دی دولت نو اپنا اثاثہ اپنی جاگیر سمجھنا شروع کر دیں گے. حکمران جڑے ہون گے اے ملک دی دولت نو عوام دے پیسے نو اپنی جاگیر سمجھن گے. جگاں دے پیر فرماندے نے اے میرے صحابیو اس ویلے سمجھ لینا قیامت بالکل قریب ہے. کیا ہن انج ہے کہ نہیں؟ حکمران پیسہ عوام دا، دولت عوام دی، ٹیکس عوام تے لگن، کمائی عوام دی تے حکمران انہوں اپنی جاگیر سمجھن. نبی علیہ السلام فرماندے نے جدوں اے ویلا آئے گا تے دوسرا اللہ دے نبی فرماندے نے جدوں لوگ زکات نہیں دیں گے، زکات نو ٹیکس سمجھن گے، ٹیکس ادا کرن گے. اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابی سمجھ لیں کہ ادوں بھی قیامت بالکل قریب ہو جائے گی. جدوں زکات نو ٹیکس لوگ سمجھن گے، حالانکہ اے سیدھی سادی بات ہے. آمنہ دے لال نے فرمایا زکات دیتے ہوئے مال اتے کدی سوال نہیں آ سکتا. اور تیرے زکات دین چ فرق ہو سکتا ہے پر میرے محمد کی بات غلط نہیں ہو سکتی. قرآن نے واضح الفاظ بیان کیتا ہے. اللہ اکبر. اللہ کی اللہ کے قرآن نے بیان کیتا ہے. تو کئی بار سن چکیا ہوئے گا دعا کر اللہ عمل دی توفیق عطا فرمائے. اور رب دا قرآن دسدا ہے کہ 2 نبی ایک بستی چ گئے تے کی انہوں نے دیکھا. اللہ اکبر. اللہ دے قرآن نے بیان کیتا ہے. اللہ پاک فرماندے نے اے پیغمبر جس ویلے بستی دے اندر گئے انہوں نے دیکھا اس بستی والیاں دی ایک دیوار گر رہی ہے، ایک دیوار بالکل ڈگن دے قریب ہے. اللہ پاک فرماندے نے وَأَمَّا الْغُلَامُ
فکانا بواہو مومنین فخشینا یرہقہما طغیانا وکفرا فاردنا ان یبدلہما ربہما خیرا منہ زکاة واقرب رحما واما الجدار فکان لغلامین یتیمین فی المدینہ وکان تحتہ کنز لہما وکان ابوہما صالحا فارادا ربک ان یبلغا اشدہما ویستخرجا کنزہما رحمتا من ربک وما فعلتہ عن امری ذلک تعویل ما لم تستطع علیہ صبرا۔ ایک موسیٰ نبی نے، ایک جناب خضر نبی نے، اس موسیٰ شاگرد نے، خضر استاد نے، دونوں نے دیکھا ایک دیوار انج کر کے الری کھڑی ہے، بالکل ڈگن دے قریب ہے، یہ دیوار بھی یتیماں دی ہے۔ حضرت خضر علیہ السلام چونکہ استاد سن، فرماندے نے اے موسیٰ تو گارا بنا لیا، میں دیوار سدھی کر دیاں۔ حضرت موسیٰ نبی نے گارا بنایا، اٹاں لے آندیاں، خضر نبی نے دیوار سدھی کر دیتی۔ اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام فرماندے نے استاد جی ذرا ایک تے مسئلہ سمجھا دیو نا، انہاں بستی والیاں نے سانو تے پانی نہیں پلایا، روٹی نہیں کھلائی، تسی دیواراں سدھیاں کردے پھردے ہو، جے دیوار سدھی کرنی سی انہاں نال اجرت مکا لینی سی، مزدوری مکا لینی سی۔ حضرت خضر نبی فرماندے نے موسیٰ جی گل سن لو، اصل چ گل وے اس دیوار دے تھلے ایک خزانہ ہے، اس خزانے دی زکات اے دو یتیماں دی دیوار ہے، اس خزانے دی زکات انہاں دا باپ یا دادا ادا کر چکیا ہے۔ اللہ پاک دا وعدہ ہے جڑے خزانے دی، جڑے پیسے دی، جڑے روپے دی زکات دتی جائے او دے تے سوال نہیں آندا۔ تے دیوار ڈگن دی قریب سی تے گوانڈی اگے ہی سوچ دے پے سن جو ہی دیوار ڈگی اسی یتیماں دے پلاٹ تے قبضہ کر لیں گے، اے یتیماں دا اے مکان سنبھال لیں گے۔ مینوں اللہ نے آکھیا اے میرے نبی خضر میرے قانون دی تبدیلی نہ ہو جائے، دیوار ڈگن تو پہلا دیوار سدھی کر دیو، کیونکہ میرا اے نظام ہے جڑے مال دی زکات دتی جاؤ دے تے زوال آ ہی نہیں سکدا۔ دعا کرو اللہ مال دے تے زکات دین دی بھی توفیق دے۔ دو کم، ایک فرمایا حکمران ملک دی جائیداد نو اپنی جاگیر سمجھن گے، دوسرا فرمایا مسلمان زکات نو ٹیکس سمجھن گے، تیسرا آپ فرماندے نے جے کسے کولے کوئی ایمانت رکھے گا تے ایمانت نو غنیمت سمجھ لین گے۔ امانت وچ خیانت اے منافق دی نشانی۔ چوتھا رسول اللہ فرماندے نے جدوں خامد بیوی دی بے جا اطاعت کرے گا، خامد اپنی بیوی دی بے جا یعنی کہ حدوں ود کے اطاعت کرے گا، انہوں ہر ویلے خطرہ یہی رہے گا کہ گورنمنٹ ناراض ہی نہ ہو جائے، گھروں میں چھتر پولا ہی نہ ہو جائے۔ ماں دی پرواہ نہیں، باپ دی پرواہ نہیں، پراواں دی پرواہ نہیں، رشتہ داراں دی پرواہ نہیں، ہر ویلے یہ سوچدا ہی ہے کہ میری بیوی میرے تے راضی رہے، میری بیوی میرے تے راضی رہے۔ ماں دی گٹ پٹنی پئی تے پٹ دتی ہے، ماں نو دھکے دے کے کرو کر دیتا ہے تے کر دیتا ہے، پرواہ نہیں۔ رسول اللہ فرماندے نے جدوں اے وقت آئے گا سمجھو کہ قیامت قائم ہو جائے۔ تے چوتھا میرے نبی فرماندے نے، پانچواں میرے نبی فرماندے نے اولاد ماپیاں دی نافرمان ہو جائے گی، خامد بیوی دی اطاعت کرے گا تے اولاد ماپیاں دی نافرمان ہو جائے گی۔ بیلیاں سجنا نال بڑا پیارے لیکن ماپیاں دے آکھے نہیں لگ دے۔ تے چھواں میرے نبی فرماندے نے جدوں دنیا دی غرض دی خاطر علم پڑھن گے، صرف غرض دنیا کمان دی ہے، دنیا دی خاطر علم پڑھن گے، اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابیو سمجھا جے قیامت بالکل نیڑے آ گئی ہے۔ تے ساتواں میرے نبی فرماندے نے ستویں مسلماناں دے اندر اے ایک عادت آ جائے گی، قوم دا سردار
بالکل کمینہ تے بد خلق تے لالچی ہوئے گا، ممبر اونوں بنان گے، ایم این اے اونوں بنان گے، ایم پی اے اونوں بنان گے، اپنا سردار تے چودھری اونوں بنان گے جڑا بالکل کمینہ ہوئے گا، لالچی ہوئے گا اور راشی ہوئے گا، گندے خیال دا ہوئے گا۔ 8واں میرے نبی فرماندے نے حکومت چ او لوگ چلے جان گے جڑے بالکل نااہل ہون گے، جنہاں نوں پتہ ہی کوئی نہیں حکومت چلانی کیویں، تے ناواں اے ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے نے بدماشاں دی عزت انہاں کولوں ڈر کے کیتی جائے گی۔ کوئی بدماش چودھری جی سلام ہے، سردار صاحب سلام ہے، او دے کولوں ڈر کے او دی عزت کیتی جا رہی ہوئے گی۔ رسول اللہ فرماندے نے سمجھو قیامت قائم ہو جائے گی تے 10ویں نشانی میرے مصطفیٰ فرماندے نے شراب عام ہو جائے، شراب دے پرمٹ کھلے عام شراب پی جائے۔ اور ہے کہ نہیں، لوگ شراباں پی رہے ہیں، گناہ کر رہے ہیں، بدماشیاں کر رہے ہیں۔ تے 11واں میرے نبی فرماندے نے کھیل کود تے ناچ عام ہو جائے گا، تے 12واں میرے نبی فرماندے نے زنا کاری حرام کاری زیادہ ہو جائے گی، تے 13ویں نشانی میرے مصطفیٰ فرماندے نے پہلی امت پچھلیاں تے لعنت کرے گی، تے 14واں میرے مصطفیٰ فرماندے نے لوگ لڑکے لڑکیاں نال زیادتی کرنگے، بد فعلی کرنگے، او کام کرنگے جو لوتیاں نے کیتا سی، تے 15ویں میرے مصطفیٰ نشانی فرماندے نے مسیتاں چ لوگ کھیلن گے، دنیا دیاں جھگڑیاں نال مسیتاں بھر دین گے، رولا واردات، رولا الیکشن دا، رولا کاروبار دا، جھگڑے مسیتاں دنیاوی جھگڑیاں نال بھر جان گیاں۔ تے 16واں میرے نبی فرماندے نے جدوں سلام ایک دوسرے نوں مل گے نا، ایک دوسرے نال ملاقات کیتی ہے، السلام علیکم کہن دے بجائے ایک دوسرے نوں گالاں کڈن، سلام نہیں گالاں کڈن گے۔ تے 17واں میرے مصطفیٰ فرماندے نے دلوں وچوں نا ایمانت اٹھ جائے گی۔ 18واں میرے مصطفیٰ فرماندے نے جھوٹ بولن نوں لوگ ہنر سمجھن گے۔ 19واں اللہ دے رسول فرماندے نے شرم و حیا بالکل ہی ختم ہو جائے، حیا نہیں رہ جائے گا۔ تے اللہ دے نبی فرماندے نے عورتاں زیادہ ہو جان گیاں، ننگے منہ باریک کپڑے پہن کے بازاراں دے اندر ترن گیاں، آپ بھی بےغیرت ہون گیاں، لوکاں نوں بھی بےغیرتی ولے محل کرن گیاں۔ اللہ اکبر، اللہ، شرم حیا دا جنازہ ہی اٹھ جائے گا۔ جگاں دے پیر فرماندے نے اذا لم تستحی فصنع ما شئت، اے میرے امتی جدوں تیرے وچوں حیا ختم ہو جائے، شرم ختم ہو جائے، پھر جویں مرضی تکے کھاندا، پھر تیرا اسلام نال تعلق ہی کوئی نہیں۔ تے کیویں شرم حیا ختم ہوئی ہے، یہ کدی خیال کیتا؟ حیا کیویں ختم ہویا ہے، شرم کیویں ختم ہوئی ہے؟ اوے حاجی صاحب، اوے مولوی جی، او پیر جی، چودھری جی، تیرے بانچ منہ پا کے دیکھ، تیری بغیرت دا، تیری غیرت دا جنازہ کیویں نکلیا ہے، تو بغیرت کیویں ہویا ہے، شرم و حیا تیرے جو کیویں ختم ہویا ہے۔ اور تیرے گھر ڈش، تیرے گھر ٹی وی، تیرے گھر VCR، تو کتیاں کراڑیاں کجریاں نو دیکھیں، کول نوہاں بٹھا کے، کول بیٹیاں بٹھا کے، کول بیویاں بٹھا کے، جنہیں او بغیرت نے تیرا جناب تیرے سامنے آ کے ننگیاں الف ننگیاں تیرے سامنے بریک لباس پہن کے بغیرتی دا ثبوت دے کے تیرے سامنے او آئیاں نے، تیری بیٹی، تیری نو، تیری بیوی بھی انہاں ورگا کردار ادا کر۔ اور میں تانوں کی دساں، کتھوں لیاواں میں نواب صدیق حسن رحمت اللہ علیہ کتھوں لب کے لیاواں؟ ریاست دے مالک نے نواب صدیق حسن رحمت اللہ علیہ، ریاست بھوپال دے مالک نے تے عالم نے، نالے حدیث پڑھے نے، نالے قرآن پڑھے نے، شاگرداں حدیث پڑھاندے نے، قرآن پڑھاندے نے، مدرسہ کھولے آئے نواب صدیق حسن رحمت اللہ علیہ، بڑے بڑے عالم حدیث بھی پڑھان، قرآن بھی پڑھان، مصلی رسول دے وارث۔ اللہ اکبر، اللہ، اللہ نے جائیداد بھی بڑی دیتی ہے ایک ریاست دے نواب نے، لیکن بیوی پردہ نہیں کر دی۔ نواب صدیق
حسن رحمت اللہ علیہ دی بیوی پردہ نہیں کردی. ایک دن منڈیاں نو کہن لگے, اپنے شاگرداں نو کہن لگے, اوے میرے شاگردوں میں تے بڑا زور لا لیا ہے لیکن میری بیوی پردہ نہیں کردی, آؤ تسی میرے نال کو تعاون کرو, تسی میرے نال کوئی ہمت کرو. شاگرد کہن لگے حضرت اسی کی کر سکنے ہم. آپ فرماندے نے جدوں میں بگی تے چڑھ کے میری بیوی میرے نال ہوئے گی, میں اپنی بگی تے چڑھ کے جا رہا ہواں گا, تساں میرے کول آ کے پوچھنا ہے نواب صاحب ذرا ایک مسئلہ تے دس دیو نا. شاگرد کہندے نے استاد جی کیڑا مسئلہ؟ نواب صدیق حسن فرماندے نے تساں اے پوچھنا ہے حضرت دیوس بندہ کیڑا ہے, بے غیرت بندہ کیڑا ہے, دلہ تے بے غیرت بندہ کیڑا ہے؟ نواب صاحب فرماندے نے اے مسئلہ تسی پوچھنا ہے. حضرت نواب صدیق حسن رحمت اللہ علیہ اپنی بگی تے چڑھ کے اپنی بیوی نو نال لے کے جا رہے نے. شاگرد راستے اندر آ کے کھڑے ہو جاندے نے, بگی دی لگام پھڑ لیندے نے, آندے نے نواب صاحب ایک مسئلے دی لوڑ پے گئی ہے, ذرا مسئلہ تے دس کے جاؤ نا. نواب صاحب فرماندے نے کی مسئلہ ہے؟ بیوی چھیتی نال بول پیندی ہے, آندی نواب جی اے شاگرد تساں چنگے حالائے نے, تانوں کتے کم بھی نہیں جان دیندے, کچھ کرن بھی نہیں دیندے. نواب صدیق حسن رحمت اللہ علیہ دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے, فرماندے نے نہیں میری بیوی اللہ ذوالجلال دی قسم اے بڑے قیمتی ہیرے, اے بڑے قیمتی موتی نے, اے تے اینے قیمتی نے آسمان دے نوری فرشتے انہاں دے پیراں تھلے پر بچھانا فخر سمجھدے نے. آسمان دے نوری انہاں تلے پر بچھاندے نے. نواب صاحب فرماندے نے اوے پترو پوچھو کی مسئلہ پوچھ دیو. شاگرد کہندے نے حضرت اے پوچھنا چاہنے ہاں بے غیرت بندہ کون ہے, دیوس بندہ کون ہے, دلہ بندہ کون ہے؟ نواب صدیق حسن دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے, چہرہ تھلے کر لیندے نے, آندے نے اوے شاگردوں بے غیرت ویکھنا جے تے مینوں ہی ویکھ لو, اور جدی بیوی پردہ نہ کرے او بے غیرت ہے, جدی بیٹی پردہ نہ کرے او بے غیرت ہے, جدی ماں پردہ نہ کرے او بے غیرت ہے. ہن بے غیرت ویکھنا جے تے میں زندہ مثال تواڈے سامنے ہاں, مینوں ہی ویکھ لو. جدوں نواب صاحب دیاں دل والیاں نظراں وچوں دلوں اے گل نکلی, شاگرداں دے پوچھن اُتے دلوں اے گل نکلی, بیوی تے نا اثر ہویا, اسی ویلے بیوی نے پردہ کرنا شروع کر دتا. اللہ میری ماواں بہنوں نو بھی توفیق عطا فرمائے. اے بھی نشانیاں میرے محمد نے گن کے دسی تے آپ نے فرمایا جدوں اے کام ظاہر ہو گیا, جدوں اے کام ہو گیا یعنی کہ انیاں غلطیاں انیاں عادتاں برے اعمال دیاں شامتاں اے میری امت چ آ گئیاں. رسول اللہ فرماندے نے پھر جڑے عیسائی لوگ نے نا, کافر لوگ, مشرک لوگ, بے دین لوگ, او میری امت دے ملکاں تے چڑھائی کر کے کئیاں ملکاں تے قبضہ جما لیا, کئی ملکاں دے ملک او مسلماناں دے ہضم کر جان. تے پھر کی ہوئے گا؟ ادرا سندا جا, رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے بیٹے یعنی کہ دوہترے حضرت حسن رضی اللہ تعالی عنہ کر کے نا منبر سے بٹھا کے میرے مصطفیٰ ادھروں بندیاں والوں چہرہ ہٹا کے آپ فرماندے نے ان نبنی ہادہ سید, میرا ہے بیٹا جڑا ہے نا حسن اے سید ہے, سردار ہے. اللہ پاک نے ان بڑیاں شاناں دتیاں نے. آپ فرماندے نے ایک وقت آئے گا قرب قیامت, اے بھی قیامت دی نشانی ہے. رسول اللہ فرماندے نے میرے اس بیٹے دی لڑی وچوں یعنی کہ سردار حسن دی لڑی وچوں قیامت دے نزدیک جا کے ایک بیٹا ایک بچہ پیدا ہوئے گا. رسول اللہ فرماندے نے او دا نام بھی محمد ہوئے گا. او دا نام کی ہوئے گا؟ محمد. او دی ماں دا نام آمنہ ہوئے گا, او دے بابے دا نام عبداللہ ہوئے گا. میرے اس بیٹے سردار حسن دی لڑی وچوں بیٹا پیدا ہوئے گا, او دا نام محمد ہوئے گا. محمد مہدی او دا لقب ہوئے گا. او دی ماں دا نام آمنہ ہوئے گا, او دے باپ دا نام عبداللہ ہوئے گا. تے کسے پیدا ہوئے گا؟ فرماندے نے او قرہ نام یمن وچ بستی, قرہ نام یمن وچ بستی, تے اس دا جمع پیارے, او بولن لگا اڑ کے بولے تے پٹاں تے ہاتھ مارے,
او دا قد بڑا لمبا ہوئے گا، قد قامت والا ہوئے گا تے جناب او دا بدن بڑا چست ہوئے گا تے اللہ دے نبی فرماندے نے او دا چہرہ بڑا سونا ہوئے گا، ایویں ہوئے گا جویں محمد کریم دا چہرہ ہے، او دا چہرہ میرے نال ملدا ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے نے او دا اخلاق بڑا اچھا ہوئے گا تے حضرت فاطمہ دی اولاد وچوں، حضرت فاطمہ دی لڑی وچوں سردار حسن دی لڑی چوں پیدا ہون گے تے زبان تے تھوڑی جی لکنت ہوئے گی۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر فرماندے نے تے قرہ نام ایک بستی ہے اوتھے پیدا ہوئے گا، او قرہ نام یمن وچ بستی اس دا جمع پیارے، او بولن لگا اڑ کے بولے پٹاں تے ہاتھ مارے، او 13ویں چن 27ویں سورج گرین ہو سے اس سالے، اندر ماہ رمضان نے لکھیا ایک روایت والے، اور اس نو علم لدنی ہو سی، کسے دا شگرد نہیں ہوئے گا، اللہ والوں علم ہوئے گا۔ 17ویں رمضان دی ہوئے گی اور چن دی 13ویں ہوئے گی، چن نو گرین لگا ہوئے گا تے جس ویلے وہ پیدا ہوئے گا تے علم لدنی ہوئے گا، کسے کو پڑھیا نہیں ہوئے گا، کسے دا شگرد نہیں ہوئے گا، اس نو علم لدنی ہو سی تے عمر ہو سی سن 40، اور پھر مکے طرف روانہ ہو سی فوج مدینے والی، جتھے بیت اللہ دا طواف کریدا ہے حاجیاں نو پتہ ہے رکن یمانی دے کول جا کے او دی لوگ پہچان کرن گے، اور رکن یمانی جڑا پتھر ہے جنوں حاجی مس کردے نے طواف کر لگیاں اوتھے لوگ سیان لین گے تے اتوں آواز بھی آ جائے گی، ایک غیبی آواز آئے گی، آواز ہوئے گی ھذا خلیفۃ اللہ المہدی، ھذا خلیفۃ اللہ المہدی فاسمعوا لہ واطیعوہ، اے اللہ دا خلیفہ ہے، اے دا نام محمد مہدی ہے، اے دی اطاعت بھی کرو، اے دی گل بھی سنو۔ لوگ جمع ہو جان گے، عیسائی تے یہودی جڑے نے نا وہ مسلمانوں نو لٹ رہن گے، کھا رہے ہون گے، رسول اللہ فرماندے نے ایویں غیر مسلم قوماں جمع ہون گیاں مسلمانوں نو ختم کرنے واسطے جویں جناب کھانا کھان لی لوگ اکٹھے ہوندے، ایویں مسلمانوں نو ختم کرنا۔ آ تسی دیکھیا نہیں افغانستان طالبان نے کچھ اسلام نافذ کیتا ہے، امن ہو گیا افغانستان تے امریکہ تے او دے ہواری کنے تڑپ رہے ہیں، کنے پریشان نے۔ ساڈے ملک وچ ساڈے حکمران نے یہ تھوڑا جا نہ ہی لیا نا بھی شریعت بل میں اے پیش کرنا، اے پاس ہونا چاہیے تے لوگ تڑف تڑف کے مر رہے ہیں، کوئی کہہ رہا جی سانو شریعت دی لوڑ ہی کوئی نہیں، کوئی آندا ہے اے ملک شریعت لی بنیا ہی نہیں۔ استغفر اللہ، اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے۔ امام مہدی علیہ السلام اے آ جان گے، کافی دنوں تو کھانسی تے نزلہ اے دی شکایت ہے، ویسے تے نہیں کہنا چاہیے کہ اللہ ناراض نہ ہو جائے، تسی سارے اللہ دے ولی جمع ہوئے ہو، دعا کرنا اللہ پاک صحت عطا فرمائے۔ میں تے اج قریب بیٹھا گلا ہی رب نال گلا کر رہا سا بھی یا اللہ اس گلے نال میں تیرا قرآن ہی سنانا ہے، مولا تو نو صحیح فرما دے، سارے ذرا آمین کہہ دیو، اور یار تسی آمین کہن جوگے بھی نہیں، اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے۔ کوئی درد مند بندہ کوئی درد دل نال کہہ دے تے آمین کہہ دیا کرو، انشاءاللہ کوئی فرق نہیں پیندا، اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے۔ امام مہدی علیہ السلام نا او فوجاں کٹھیاں کر لین گے تے جنگ لڑن گے، جنگ لڑائی کرن گے، اللہ فتح عطا فرمائے گا، او بلکہ کئی دفعہ ہتھیاراں دی لوڑ نہیں پینی۔ ایک دن بیٹھیاں نا میرے تیرے پیرو مرشد فرماندے میری امت دے ساتھی، میری امت امام مہدی علیہ السلام دے نال اس علاقے نو فتح کر لی جان گے، 70,000 بندے ہون گے، او جناب کشتیاں دے ذریعے دریا عبور کرن گے تے جا کے حملہ نہیں کرن گے، ہتھیار نہیں چلان گے، گولے نہیں چلان گے، تیر نہیں چلان گے، تلواراں نہیں چلان گے، بلکہ کہیں گے لا الہ الا اللہ واللہ اکبر۔ فرمایا ادھا جڑا شہر ہے نا ڈگ کے سمندر چ ڈگ پائے،
پھر کہیں گے لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ دے نام دی نعرہ تکبیر دی گونج دے نال دوجا بھی حصہ ڈگ پائے گا، پھر کہیں گے پھر تیجا بھی حصہ ڈگ پائے گا، اللہ فتح فرما دیں گے، اے تقسیمہ ہون گیاں، غنیمتاں تقسیم ہون گیاں، مال تقسیم ہوئے گا، رولا پہ جائے گا، کوئی بندہ خبر دین والا خبر دسے گا، او دجال لعین جن نے جیدے کولوں ہر نبی نے، حتیٰ کہ جناب نوح علیہ السلام نے نا اپنی امت نو دجال دے فتنے کو ڈرایا، نوح نبی نے اعلان ہو جائے گا دجال ظاہر ہو گیا ہے، دجال دا فتنہ کھڑا ہو گیا ہے، امام مہدی علیہ السلام اپنی فوجاں لے کے واپس آ جان گے، اللہ نے دجال نو پیدا کیتا ہے، اللہ کے دعا کریا کر اللہ دجال دے فتنے کو بھی محفوظ فرمائے، مشکات دے اندر لکھیا ہے، ایک دن پیٹ میرے تیرے پیرو مرشد اینج کر کے ممبر تے بیٹھے آپ فرماندے نے میرے صحابیو جمع ہو جاؤ نا، صحابہ جمع ہو جاندے نے، آپ فرماندے نے میں تانوں ایک گل سنان لگا جیڑی مینوں تمیم داری رضی اللہ تعالی نے سنائی ہے، وہ کہندا ہے میں پہلا کفر دی حالت دے اندر سی تے میں اپنے 30 ساتھیاں دے نال دریا دے اندر سمندر دے اندر اپنی کشتی ڈال دیتی، تمیم داری کہندے نے اس کشتی نے ایک مہینہ سانو پرے دور رکھیا، اسی ایک مہینہ ہواواں تو پریشان رہے، ایک جزیرے تے پہنچے، کشتی روک کے اسی جزیرے دے اندر داخل ہوئے، تمیم داری رضی اللہ عنہ فرماندے نے میں ویکھیا ایک چوپایا کھڑا ہے، ایک جانور کھڑا ہے، اینے بال نے او دے جسم اتے، او دا پتہ کوئی نہیں چلدا، او دا چہرہ کدھر ہے تے پیچھا کدھر ہے، اسی انہوں آکھیا تو کی چیز ہے، او دابا بول کے کہن لگا، او جانور بول کے کہن لگا اگے چلے جاؤ، حضرت تمیم داری رضی اللہ عنہ فرماندے نے اسی اگے گئے، ایک بندہ ویکھیا بڑا اونچے لمبے قد والا، انج کر کے سنگلاں چ انہوں جکڑیا ہویا سی، اسی انہوں جا کے پوچھیا تو کون ہے، اونے ساڈے کولوں پوچھیا تسی کون ہو، اسی دسیا اسی عرب دے علاقے وچوں آئے، او پوچھدا ہے اوتھے ایک نبی نے ہونا سی جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، اے تمیم داری کہندے نے اسی ساری گل دسی، پھر او پوچھدا ہے مکے والیاں دی کافراں دی تے مسلماناں دی لڑائی بھی ہوئی کہ نہیں، حضرت تمیم داری آندے نے بڑیاں لڑائیاں ہویاں نے پر آخر اللہ نے اپنے مصطفیٰ نو فتح عطا فرمائی ہے، اللہ اکبر، اللہ اے بول کے کہندا ہے میں مسیح دجال ہاں، میں او دجال ہاں، اللہ دے نبی فرماندے نے او دی ایک اکھ وچ پھولا پیا ہے جویں انگور دا دانہ ہوندا ہے، ایویں او دی اکھ ایک پھلی ہوئی ہے، یعنی کہ اکھوں کانا ہے، او دے متھے تے لکھیا ہے کافر، کاف پھیر ہے، او دے متھے تے کافر لکھیا ہے، مومن پہچان لیندے ہون گے، اللہ پاک نے انہوں اتنی طاقت دیتی ہوئے گی، اج میں شوق داباد کردے نے ایویں کردا ہوئے گا، او کہے گا بارش پہ جائے بارش پہ جائے گی، او کہے گا دھوپ نکل پے دھوپ نکل پائے گی، وہ کہے گا فلانے بندے دی روزی ختم ہو جائے روزی ختم ہو جائے گی، اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہیں 40 دن زمین تے رہنا ہے، 40 دن زمین تے رہنا ہے، 40 دن، پہلا دن جڑا رسول اللہ فرماندے نے ایک سال دا دن ہے، دوجا 6 مہینے دا دن ہے، تیجا مہینے دا دن ہے، ایک اگلا دن ہفتے دا دن ہے، پھر جناب دنوں دے برابر صحابی آندا یا رسول اللہ اسی پھر ادوں کی کران گے، نمازاں سال دیاں پڑھیے دنوں دیاں پڑھیے، رسول اللہ فرماندے نے گھنٹیاں نال حساب لا کے اندازہ لا کے سال دیاں نمازاں پڑھنیاں ہون گیاں، اللہ دے نبی فرماندے نے او مومناں دی خوراک بند کر لے گا، مومناں دا رزق بند کر لے گا، کسی نو مارنا چاہے گا مار دے گا، حتیٰ کہ اللہ تعالیٰ دی طرفوں اینی او شوبدہ بازی دکھا سکے گا، کسی نو کہے گا تواڈے موئے فلانے فلانے تواڈے پیو موئے بھرا موئے میں زندہ کراں منو گے کہ نہیں، لوگ منن گے، او شیطاناں نو کہے گا انہاں دے وڈیریاں دی شکل چ بن کے آؤ، کئی لوگ ایمان تو ہاتھ دھو پین گے، حتیٰ کہ سوائے مکے تے مدینے دے کدو ایماندار لبے گا، کیونکہ اللہ نے پابندی لائی ہے مکے بھی داخل نہیں ہو سکتا تے مدینے بھی داخل نہیں ہو سکتا، اللہ اکبر، اللہ اتنا فتنہ برپا ہوئے گا، روزیاں مومنہ دیاں بند کرے گا، صحابہ کہندے نے سونیاں پھر مومنہ دی خوراک کی ہوئے گی، آپ فرماندے نے میرے صحابیوں مومنہ دی خوراک مومنہ دا رزق مومنہ دی روزی او ہوئے گی جو آسمانہ والیاں دی، جو آسمانہ والے روزی کی
کہ وہ منجی بیجتے ہیں، وہ گندم بوجھتے ہیں، کی کرتے ہیں؟ رسول اللہ فرماندے نے وہ سبحان اللہ و بحمدہ پڑھتے ہیں، اللہ بھوکاں پیاساں ہی لا دیں۔ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ والحمدللہ، وہ سبحان اللہ ہی پڑھی جاندے نے، اللہ انہاں نوں بھوک پیاس لگن ہی نہیں دیندا۔ تے جے تیرے کو رزق دی کمی ہے نا تے تم ہی پڑھ کے ویکھ، اللہ دی قسم رب دے خزانے کھل جان گے تیرے۔ ایک صحابی آندا ہے رسول اللہ نے نا ایک قافلہ بھیجیا تے ساریاں نوں نا زادے راہ دتا تے مینوں زادے راہ دینا بھول گئے تے راستے وچ گئے نا وہ سارے جو رسول اللہ نے دتا سی نا وہ کھان لگ پے تے میں آکھیا اے پریشان ہون گے مینوں ویکھ کے تے میں بھی ایویں کول بیٹھا پریشان ہوواں گا تے میں آکھے نا پہاڑی دے اولے جا کے نا تے میں اوتھے پڑھنا شروع کر دیتا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ میں پڑھ پڑھ کے نا میں اندازہ لا لیا بھی انہوں نے کھانا ان کھا لیا ہوئے گا، میں واپس آیا نا تے میری صحت ادو بھی تازہ، چہرہ رجیا یعنی کہ پیٹ بھریا رجیا ہویا۔ ساتھی کہن لگے اسی تے رسول اللہ دا دتا ہویا سادے راہ کھادا ہے، اسی رج گئے، تو کی کھادا ہے؟ ایک کہندا میں پہاڑ دے اولے کھلو کے سبحان اللہ پڑھیا، مینوں ایویں معلوم ہوندا جویں میرے اندر شہد دے گھٹ جا رہا ہے۔ اللہ اپنے ذکر دی ہمت نصیب فرمائے۔ اور میرے بھائی اللہ دے نبی فرماندے نے پھر وہ روزیاں بند کر دے گا تے مومن بندے سبحان اللہ و بحمدہ ہی پڑھن گے، اللہ پاک انہاں نوں آسماناں والے دی طرف رجا چھڈن گے، اللہ اکبر اللہ۔ پھر لوگ بڑے پریشان ہون گے، امام مہدی علیہ السلام اے لشکر لے کے لڑائیاں کر رہے ہون گے، لڑائیاں کردیاں دمشق دے کولے پہنچ جان گے، اللہ اکبر اللہ۔ تے عصر دی نماز ہوئے گی، عصر دی اذان ہوئے گی، نماز ہون واسطے صفاں درست ہو جان گیاں، صفاں جناب سیدھیاں ہو جان گیاں تے ادھروں جناب عیسیٰ علیہ السلام فرشتیاں دے موڈیاں تے دمشق دی جڑی بڑی مسجد ہے، دمشق دی بڑی مسجد او دے شرقی مینارے تے جناب عیسیٰ علیہ السلام اے فرشتیاں دے پراں تے فرشتاں دے موڈیاں تے نازل ہو جان گے تے آ کے آواز کرن کے آواز دین گے جناب عیسیٰ علیہ السلام مسجد نمازیاں دے نال پڑھیے، امام مہدی علیہ السلام مصلی تے کھڑے نے، جناب عیسیٰ نبی شرقی مینارے دمشق دی مسجد تے نازل ہون گے، آواز دین گے او کرے آواز جو پوڑی لیاؤ تے لوگ لے آمن پوڑی، او کرے آواز جناب عیسیٰ علیہ السلام اتو آواز دین گے او کرے آواز جو پوڑی لیاؤ تے لوگ لے آمن پوڑی، اے اتر ملے محمد مہدی تیرے لی عجائب جوڑی۔ جناب عیسیٰ علیہ السلام زمین تے آ جان گے، حضرت امام مہدی علیہ السلام فرمان گے حضرت تسی جماعت کراؤ، فرمان دینے مہدی کرے توازوں آکھے او کرو، مہدی کرے توازوں آکھے کرو تسی امامت، عیسیٰ کہ محمد امت اے انعام کرامت۔ جناب عیسیٰ علیہ السلام نو امام مہدی علیہ السلام کہن گے سرکار تسی اللہ دے نبی ہو، ان مصلی تے نماز تسی پڑھاؤ نا۔ عیسیٰ نبی فرمان گے اللہ نے مقام اے شرف تانوں ہی بخشے نے، تسی جماعت کراؤ تے میں عیسیٰ تواڈے مگر نماز پڑھاں گا۔ اور کڈی شان ہے اس امت دی، سبحان اللہ، کتنا مقام ہے اس امت دا۔ جناب عیسیٰ علیہ السلام امام مہدی علیہ السلام دے پیچھے نمازاں پڑھ، امام مہدی دے پیچھے، اللہ اکبر اللہ۔ اللہ سانو امت بنن دی توفیق عطا فرمائے۔ اے امت ہونا اور ڈش دی پیداوار ڈش ویکھن والیاں، ٹی وی ویکھن والیا تو کدی امت ذرا سوچتے سے اپنے گریباں چ منہ پا کے دیکھ تیرا نبی کون ہے، تو کس پیغمبر دا کلمہ پڑھے۔ اللہ سانو اپنے مصطفیٰ نال پیار نصیب کرے۔ امام مہدی علیہ السلام 9 سال خلافت کرن گے، او 49 سال دی عمر چ امام مہدی فوت ہو جان گے۔ امام مہدی کہیں گے عیسیٰ علیہ السلام جی امامت بھی سنبھالو، مسلح بھی سنبھالو، کمان بھی سنبھالو، تسی اللہ دے راہ لڑو، جہاد کرو،
جو مرضی جے کرو. جناب عیسیٰ علیہ السلام فرمان گے مینوں تے اللہ نے صرف دجال نو قتل کرنے لیے بنایا, باقی دجال نو قتل کرنے واسطے بھیجیا, باقی سارے کام تساں ہی کرنا. مقام لد ایک جگہ ہے, اوتھے دجال عیسیٰ نبی نو ویکھ کے نسے گا, عیسیٰ علیہ السلام نو ویکھ کے نسے گا. جناب عیسیٰ علیہ السلام نیزہ مارن گے, دجال دا فتنہ ختم ہو جائے گا. امام مہدی علیہ السلام فوت ہو جان گے 49 سال دی عمر چ. جناب عیسیٰ علیہ السلام امامت دا عہدہ, یہ حضرت عیسیٰ نبی یہ خلافت دا عہدہ سنبھالن گے اور 45 سال زمین تے رہن. جناب عیسیٰ نبی شادی بھی کرن گے, بیٹے بھی ہون گے, اولاد بھی ہوئے گی, شادی کرن گے. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام شادی کرن گے, اولاد بھی ہوئے گی, حتیٰ کہ فوت جس ویلے ہون گے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روزے دے اندر دفن ہون گے, میرے مصطفیٰ دے کول دفن ہون گے. عیسیٰ علیہ السلام زمین اتے حکومت کر رہے ہیں, انصاف انصاف ہے, ظلم کوئی نہیں. مسلمان لوگ نے, برکتاں بڑیاں نے, اناج برکتاں بڑیاں نے. اللہ پاک عیسیٰ نبی نو وہی کر دیں گے, اے میرے نبی عیسیٰ علیہ السلام ہن میری ایک ایسی مخلوق آن والی ہے, میری ایک ایسی مخلوق آن والی ہے جدا زمین وچوں کوئی مقابلہ نہیں کر سکتا. اللہ تیری وہ کیڑی مخلوق آن والی ہے؟ حضرت نوح علیہ السلام دے 4 بیٹے, چوتھے بیٹے دا نام یافس. یافس دی اولاد وچوں اللہ پاک فرماندے نے میں ایک ایسی قوم پیدا کیتی ہے جدا دنیا تے کوئی مقابلہ ہی نہیں کر سکتا. اللہ پاک فرماندے نے میں انہاں نو سمندر دے اندر ایک پاسے تاریا ہے, ادھر بھی پہاڑ ہے ادھر بھی پہاڑ ہے, سردی بڑی پیندی ہے, برف جم جاندی ہے, نہ تے پہاڑیاں تے چڑھ سکدے نے نہ کشتی دے ذریعے ادھر ادھر جا سکدے نے. حضرت سکندر ذوالقرنین رحمت اللہ علیہ ایک بڑی وڈی دیوار وچ لوہے دی کیتی ہے, زمین ہانڈے تک, پانی ہانڈے تک زمین کھود کے وچ لوہے دے تختے پا کے اتے پتل تے ترانبا پگھلا کے او ڈالیا گیا ہے. بڑی مضبوط دیوار ہے. افساں نے لکھیا نا, فرماندے نے او سد سکندر 60 گز چوڑا تے اونچا ہے وانگ پہاڑاں, اس دے اندر قابو رکھیا رب انہاں بگیاڑاں. اللہ نے اتھے اس قوم نو تار چھڈیا ہے. اللہ پاک دے پیغمبر فرماندے نے او نت خبیث لوہے نو چٹن, او نت خبیث لوہے نو چٹن تے پنن توڑن سارے. راتی پھر خداوند عالم, راتی پھر خداوند عالم قدرت نال سوارے. اللہ دے نبی ایک دن اپنے گھروں بڑے پریشان نکلے. آپ فرماندے نے اے میرے صحابیو, اج یاجوج تے ماجوج نے سکندر ذوالقرنین دی دیوار نو اینا کو سڑا کر رہا ہے, او راتی دن پن دے تے توڑ دے نے, راتی اللہ پاک صحیح کر دیندے نے. جدو اللہ نو منظور ہوئے گا ادوں دیوار توڑ دین گے تے کیڑیاں وانگوں باہر نکل پین گے. اینی تعداد ہوئے گی, اینی تعداد ہوئے گی. رب دا قرآن کہندا ہے حتی اذا فتحت یاجوج و ماجوج. اللہ پاک دا قرآن پہ دسدا ہے, اللہ کریم فرماندے نے حتی اذا فتحت یاجوج و ماجوج وہم من کل حدب وہم من کل حدب ینسلون حتی اذا فتحت یاجوج و ماجوج. مولا کریم فرماندے نے جدوں یہ دیوار کھول لین گے وہ دیوار کھول دیتی جائے گی. حتی اذا فتحت یاجوج و ماجوج, او یاجوجی ماجوجی باہر نکل پین گے. وہم من کل حدب ینسلون. اللہ پاک ہی فرما دیں گے اے میرے نبی عیسیٰ انہاں مسلمانوں نو لے کے کوہ طور دے دامن چلا جا, اس میری مخلوق دا کوئی مقابلہ ہی نہیں کر سکتا. وَهُمْ مِنْ كُلِّ حَدَبٍ يَنْسِلُونَ. ادھروں ہر پاسوں نکل دیا ہی ایک تبریا بحر بحیرہ تبریا, بہت بڑا چشمہ ہے, کدی پانی خشک نہیں ہویا, 12 میل تک پانی کدی خشک نہیں ہویا. آندیاں ہی وہ پانی پی جانے, چشمے دا پانی پی جانے.
وہ نہراں سکا دین گے، درخت کھا جان گے، بندے کھا جان گے، ڈنگر کھا جان گے، حیوان کھا جان گے، گدڑ سور کھا جان گے، اللہ دی مخلوق نو کھا جان گے۔ وہ ایک گروہ لنگے گا نا، چشمہ سکا کے لنگے گا، پچھلے آن گے، دلی مٹی نو چٹن گے، کھان گے، آکھن گے انج معلوم ہے جویں کدی ایتھے پانی ہوندا سی۔ ایویں تھوڑے دناں چ نا زمین دا چکر لگا لیں۔ دعا کرو اللہ اس فتنے کو محفوظ فرمائے، اللہ دجال دے فتنے کو محفوظ فرمائے۔ اور میرے ویر دعا کریا کر ادو ورلے ورلے بندے دا ایمان قائم ہے، کیونکہ شوق دا بازی اتنی ہوئے گی، دجال بے ایمان کسی نو مار کے بھی زندہ کرنا چاہے گا کر سکے گا۔ ایک مومن بندے نو مارے گا، آری رکھ کے چیر کے دو پھاڑ کرے گا، پچھوں دی لنگ جائے گا، پھر کہے گا نال دین میں زندہ کراں، زندہ ہو اونوں زندہ کر لے گا۔ وہ مومن نو کہے گا مینوں مننا ہے کہ نہیں مننا، مومن کہے گا مینوں تے ہن پکا یقین ہو گیا تو رب دا دشمن دجال لے۔ کسی نے اولاد پیا دے گا، کسی نے پتر پیا دے گا، کسی نے دھیاں پیا دے گا، کسی کا کاروبار پیا چلائے گا۔ دعا کرو اللہ ایمان دی دولت نصیب فرمائے، انہاں فتنیاں کو محفوظ فرمائے۔ اور ہن بھی شوق دا بازیاں چل دیاں نا، ساری زمین تے یاجوجی ماجوجی کلر جان گے تے تعداد بھی انی ہوئے گی۔ اے میرے ویر ذرا دھیان نال سن لیں، قیامت دا دن ہے، بابا جی آدم تو لگ کے تے سارا جہان کٹھا ہے۔ اللہ آدم نبی نو بلا کے فرمان گے آدم جی ذرا آؤ نا، اللہ فرمان گے آدم ذرا آنا، آدم آ جان گے۔ اللہ پاک فرمان گے اے میرے نبی آدم، اے میرے بندے آدم ادھر تا ویکھنا، جہنم بڑکاں پیا ماردا ہے، جہنم نو 70,000 لگام پڑیے پھر بھی بڑکاں پیا ماردا ہے، نچدا کوددا پیا ہے۔ ایویں معلوم ہوندا ہے جویں بندیاں دے ہنے گل پیندا ہے۔ اللہ پاک فرمان گے جہنم نے شور پائی ہوئی ہے، اے میرے آدم اپنی اولاد وچوں اے دا حصہ الگ کر دے، حصہ وکھرا کر دے۔ آدم کہن گے یا کنا حصہ میری اولاد وچوں جہنم دا حصہ کنا ہے، کنا کو حق ہے جہنم دا، کنے بندے میری اولاد جو جہنم میں جان گے۔ اللہ پاک فرمان گے آدم حساب لا کے گن کے 999 بندے 1000 وچوں جہنم لی تھے، ایک بندہ جنت۔ رسول اللہ فرماندے نے بندے گوڈیاں پر نے ڈگ پین، گوڈی جدو اعلان ہوئے گا نا 999 جہنم وچ ایک جنت، بندے گڈیاں پر نے ڈگ پین۔ تے میرے نبی دے صحابہ بھی پریشان ہو گئے، سونیا پھر بنے گا کی 999 جہنمی تے ایک جنتی، پھر بنے گا کی؟ آپ فرماندے نے میرے صحابیوں پریشان نہ ہو، 999 یاجوجی ماجوجی ہون گے تے ایک تسی جنتی ہو گے، او جہنمی تسی جنتی ہو گے۔ اے یاجوج ماجوج دی قوم نا پھر جائے گا اگے نا مکڑی دا ڈار آندا سی، مکڑی فصلاں نو کھا جاندی سی، اے بھی قیامت دی نشانی رسول اللہ نے فرمایا اے بھی ختم ہو جائے گا۔ جویں مکڑی دا ڈار آندا نا ایویں یاجوجی ماجوجی آن گے، ساری زمین تے کھلر کے شام دے علاقے چلے جان گے۔ آخ لگے زمین تے اور ویلی ہوگی، نہ کوئی بندہ لبدا نہ ڈنگر لبدا، کھان لی شے کوئی نہیں لبدی، چشمہ بھی کوئی نہیں لبدا، درخت بھی کوئی نہیں لبدا، کوئی گدڑ بلا کتا بھی کوئی نہیں لبدا، ساری زمین ساری مخلوق ویلی کر دین گے کھا کے تے آسماناں والے پھر تیر چلان کہن کے زمین والے ختم ہون ذرا رب نال گلاں کر لیں۔ آ ساڈے بھی کی مسلمان کردے ہیں نا، منڈے دا ویاہ ہوئے تے او رب نو خیر کردے کہ نہیں؟ وہ شاید آدھے بھی انہاں دی آنا ہی آنا ہے، اسی ہنے ہی انہاں دی ریت تے عمل کر لیں۔ اللہ تینوں ہدایت نصیب فرمائے۔ آ دیکھ آسماناں نو تیر، اللہ بے پرواہ ہے، او دے حوصلے تو قربان جائیے۔ اللہ تیر خون نال لبیڑ کے کلن گے، خون نال۔ اے یاجوجی ماجوجی کہن گے زمین والے بھی ختم، آسمان والا بھی ختم، ہن کرو ایشا، ایش کرو۔ مومن تنگ، رسول اللہ فرماندے نے اینے مومن تنگ ہو جان گے، اینی تنگی آئے گی بھی کسی ڈاچی دا بنن واسطے قلعہ بھی خریدنا پہلا 1000 روپیہ دا لگے، تنگی آ جائے گی۔ پھر جناب عیسیٰ علیہ السلام اے اللہ دے سامنے ہاتھ بن کے دعاواں کرن گے۔ عیسیٰ نبی فرماندے نے میں دعا کرنا تے تسی آمین کے آ جے،
ساتھی آمین کہندے نے، عیسیٰ نبی دعا پہ منگدے نے تے ساتھی آمین پہ کہندے نے، اللہ اکبر اللہ۔ عیسیٰ علیہ السلام کہندے نے عرشاں والیا بس بس بس، ہن تیرے بندے ادو ود کی ازمائش نہیں سہ سکدے، آ جڑا فتنہ ہے یاجوج ماجوج دا فتنہ ہے اللہ اے ختم کر دے، ہن زمین تنگ ہو گئی ہے، اسی بڑے پریشان ہو گئے ہیں۔ عیسیٰ نبی دی دعا ہوئے گی تے ساتھیاں دی آمین ہوئے گی تے اکو وراں خلق تے نہ ساریاں نو گردن تے پھوڑے نکلن گے تے اکو وری سارے مر جان گے، مر گیا، ختم ہو گیا۔ عیسیٰ علیہ السلام اپنے ایک ساتھی نو بھیجنے جا پتا کر کے کی بنیا، وہ کہے گا سرکار مرے پے نے، ترکے پے نے، گندے ہوئے پے نے، بو بھی آندی ہے، پیر رکھن لی زمین تے جگہ نہیں لبدی، پیر رکھن لی جگہ کوئی نہیں۔ عیسیٰ علیہ السلام کہیں گے آؤ پھر دعا کریے، پھر جناب عیسیٰ علیہ السلام پھر دعا کریں گے تے آمین ساتھی کہیں گے، یار آمین کہیں گے، آکھن گے یا اللہ اسی زمین تے تریے پھریے کتے، انہاں بلاواں نو پرا مگروں لا دے، ختم کر دے۔ اللہ نہ لمیاں لمیاں توڑا والے، لمیاں لمیاں توڑا والے جانور بھیجن گے، وہ کئیاں نو کھا جان گے، کئیاں نو چک کے لے جا کے سمندر وچ سڑ دین گے، پھر اللہ 40 دن مسلسل بارش برسائے، میہ پائے گا، زمین توپ جائے گی، صاف ہو جائے گی، زمین صاف ہو جائے گی، توپ جائے گی، اللہ دی زمین پاک ہو جائے گی۔ صرف اور صرف اس وقت مسلمان بندے رہن گے، مسلمان لوگ رہن گے۔ اللہ اکبر اللہ۔ رسول اللہ فرماندے نے پھر اینی برکت ہوئے گی، اینی برکت ہوئے گی، لوگ انار لے کے نا کھا لین گے، دانے کٹ کے رج جان گے تے جڑا چھلکا ہوئے گا نا چھپر پا کے چھاویں بیٹھ جان گے۔ اللہ اینی برکت ہے، امن قائم ہو جائے، کوئی بدماش نہیں ہوئے گا، کوئی لچا لفنگا نہیں ہوئے گا، کوئی بغیرت نہیں ہوئے گا، اللہ دی زمین تے امن ہوئے گا۔ اور جدو امن ہوئے پھر کھیتیاں چ بھی برکت پیندی، جدو امن ہوئے اناج چ برکت ہوندی ہے، جدو نیت صحیح ہوئے اناج چ برکت، جدو نیت چ ہیرا پھیری آ جائے اللہ برکتاں ہی اٹھا لے۔ اللہ نیتاں صحیح کرن دی توفیق عطا فرمائے۔ اور نیت میرے خیال 100 چوں 10 5 دی 20 دی صحیح ہوئے گی، نہیں تے ہر بندہ چھری لائی پھردا ہے بھی میں لاواں اینو دا، دوجاں دا میں نو دا لاواں، تیجاں دا میں، بس نا چکر چ ایسے انسان دنیا مگر ایسا پیا ہے، ایسا پیا ہے کہ رب نہیں بھول گیا۔ اللہ پاک ایمان نصیب فرمائے، یقین نصیب فرمائے۔ رسول اللہ فرماندے نے وہ وقت آئے گا بکری دا دودھ دینا ہوئے گا پورا خاندان ہی رج جائے گا، مجھ دا دودھ پورے محلے تو ود ہوئے گا، گائے دا دودھ پورے محلے تو ود ہوئے گا، برکت ہی برکت ہوئے گی۔ اللہ اکبر اللہ۔ اللہ دی رحمت ہوئے گی، اور جدو بندے دی نیت صحیح ہوئے رب دیاں رحمتاں ہوندیاں نے، جدو نیت چ فرق ہوئے اللہ دی عذاب